اچھی اسلامک ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن پہ کلک کریں کیونکہ آپ کو مل سکے ہماری ویڈیو سب سے پہلے۔ عرض کرنا پیا میرے وقت نہیں ورنہ میں تفصیلاً عرض کردہ، صرف اینا عرض کرنا میرا نبی پاک، نبی دے صدقے سارے جی نسبت نبی نہ لوے سارے پاک، بلکہ قرآن اندے حتی یمیز الخبیث من الطیب، میں پاک تے پلیت علیحدہ کر چھڑے نے، ان جدے والے نبی ہوئے ہو پاکے، جیڑا نبی دے در تو دور ہو پلیتے، ان نبی دے نال ابو بکر بھی نے، عمر بھی نے، عثمان بھی نے، علی بھی نے، حسنین بھی نے، جڑا انہاں دے مقابلے وچ آوے کدی پاک نہیں ہو سکدا، وہ کون ہے؟ میں کیا پاویں جڑا ابو جہل ہووے، پاویں ابو لہب ہووے، عتبہ شیبہ ولید ہووے، پاویں یزید ہووے، سارے جڑے جنہاں نے میرے نبی تے نبی دی اول دا بغض رکھیا کدی بھی پاک نہیں ہو سکدے، تو نہ پاکاں دے وچوں اج جس پاک دا ذکر کرنا ہے او شہزادہ گلگوں کبا، مظلوم کربلا، سید الشہداء، راکب دوش مصطفی، جان سیدہ زہرا ہے، پاک نبی دا پاک نواسا، پاک علی دا پاک پتر، پاک سیدہ دا پاک بیٹا، پاک حسن دا پاک ویرے، جدے متعلق حضرت خواجہ مجر امین الدین چشتی اجمیری فرمان دینے پہ کون حسین شاست حسین، کون حسین شاست حسین، بادشاہ است حسین، بلکہ جنہیں اگے دوست نے پڑھے ہیں اسی بھی ہم جانے ہیں کہ بات کر گئے وہ کیا حسین، بات کر گئے وہ کیا حسین، خواجہ معین الدین کی گل کر کے گہنے کے دین کی پناہ حسین ہے، شاہ بادشاہ حسین، جدہ جدہ بادشاہ حسین آکو دین کی پناہ، کوئی زبان خاموش میری یزیدیاں نو دعوت نہیں، اسی حسینیاں حسینی مل کے آکھن ہوئے دین کی پناہ حسین ہے، شاہ بادشاہ اوے شاہ بادشاہ، شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ است حسین، اوے دین کی پناہ حسین ہے، دین کی پناہ مل کے آنکھو دین کی پناہ حسین ہے، شاہ بادشاہ حسین ہے، وہ بنا الہ حسین، بنا الہ بنا الہ حسین، کئی بندیاں نو ایک گلاں ہضم نہیں ہوندیاں، میں کیا تینوں کی پجا جی حسین دین کیویں میں، حالانکہ حسین جیڑا ہے دین دے تابع وے، میں کیا بالکل مننے پے مولا حسین تے بھی نماز فرض ہے دین دے تابع وے، مگر میں کیا دین است حسین، تینوں پتہ نہیں جدوں منبر تے کوئی بیٹھا ہوے خطبہ جمعہ ہوندا ہوے، پاویں بادشاہ وقت آ جائے اوے جمعے دا خطبہ نہیں رکدا، پاویں بادشاہ وقت آ جائے منبر کدی علماء نہیں چھڈیا، یاد رکھنا اے کوئی عام نہیں، نبیاں دا سردار منبر تے خطبہ پیا دیندا ہے، زہرا دے پتر آ گئے، میرے نبی نے منبر چھڈ کے دسیا، خطبہ روک کے دسیا کہ دین کی پناہ نے ہے، شاہ باد نماز دین دا ستون ہے، میرے نبی نے فرمایا نماز دین دا ستون ہے، میں کیا میرے نبی دا سر سجدے ویچ مولا حسین میرے نبی دی پشت آ کے بیندے نے پہ، میں کیا دین دا ستون رک گیا کیونکہ حسین بہ کے پیا دس دے دین کی پناہ حسین ہے، شاہ بادشاہ اوے بنا الہ حق کی صدا حسین ہے، ہمارا بادشاہ
تو سامنے جی عرض کرنا پیا میرے امام علی مقام کون تینوں کی دساں حسین ہوئے جدوں کوئی دین بچان والا نہیں میرے رب نے حسین نو کھلیا اے میرے نبی دا نواز آئے جدوں یزید جیڑا ہے شریعت دیاں حداں توڑ دائے پیا قرآن دا تمسکر اڑا رہا ہے شریعت دیاں حداں توڑ دائے پیا فسکو فجور نو رواج دیں دائے پیا بدکاری شراب عام ہندی ہے پئی 15 دے سیران تے سونے دے تاج پہنا کے گھوڑیاں تے سوار کرا کے سرے بازار تماشا لگان دائے پیا جدوں جڑے نمازاں جڑیاں نے وہ چھوڑ دیاں جا رہیاں نے شراباں عام ہندیاں نے پئیاں جڑے حکومت وچ آ کے اسلام دا مذاق اڑاندا ہے پیا میرے امام علی مقام حسین ابن علی نے فرمایا نا میں نبی دا نواسا ہاں میں جو ہو نہیں سکدا کہ میری موجودگی وچ میرے نانے دی شریعت دا مذاق اڑ جائے میں میدان عمل وچ آ کے دساں گا حسین زندہ ہے فرمایا میں نانے دا دین بچا کے دساں گا پھر کی ہویا حالات بدل دے رہے میرے امام علی مقام نے جڑا فرمایا پہ جڑا ممکن نہیں کہ حسین ابن علی موجود ہوئے یزید جڑا آ کے میرے نانے دے دین دا مذاق اڑاوے شراباں بدکاریاں عام ہومن فرمایا نا میں تے دنیا تے آیا اس واسطے ہاں اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں جھوک حسین دی اج نانے دا زندہ اسلام رہ جائے میرے امام علی مقام نے فرمایا او دی جڑا حکومت نو چیلنج کر دیتا کہن لگا حسین میری بیعت کرو میرے امام نے فرمایا نا میں فاسقاں فاجراں دی بیعت نہیں کرانگا میں پاک علی دا پاک بیٹا پاک زہرا دی گود وچ کھیلن والا میں پاک نبی دا پاک نواسا ہاں اسی پاک قرآن والے ہاں میں جڑا یزید پلیت دے ہاتھ وچ ہاتھ کیویں دیواں گا میرے امام انکار فرمایا حالات بدل دینے پہ آخر وقت آیا میرے سید نے مدینہ طیبہ چو ہجرت فرمائیے او مدینہ میرا نبی مکیوں ہجرت کر کے مدینہ تشریف لے ہوں دینے پہ جدوں دین پھیلانا ہوئے کدی مکے چو ہجرت مدینہ ہوں دیئے جدوں دین بچانا ہوئے او دو مدینہ چو ہجرت کربلا ہوں دیئے پہ میرے امام علی مقام نے جڑا مدینہ طیبہ چو ہجرت فرمان لگے نے کوہرام مچ گیا شہر مدینہ دے اندر بیبیاں سیدہ زینب دی بارگاہ وچ آ کے عرض و معروض کر دیاں نے پئیاں سیدہ نہ جایا جے اے مدینہ تساں آباد کیتا ہے اگر تسی چلے گئے تے مدینے دی حالت ہوے گی بیبیاں روندیاں نے قدماں چ گردیاں نے پئیاں جوان آ کے امام علی اکبر نو عرض کر دینے پہ سیدہ نہ جایا جے حضرت امام علی مقام دی بارگاہ چ میرے نبی دے صحابہ آ کے عرض کر دینے سید نہ جایا جے کوفی لا یوفی نے بے وفا نے انہاں نے کدی وفا نہیں کی تھی مگر میرے امام علی مقام نے فرمایا میں نانے دے دین واسطے چلا مخبر صادق نے خبراں دتیاں ہویاں نے کربلا دا میدان ہوے گا نبی دی اول ذبح ہوے گی میرے امام نے آخری سلام کر کے سید نکلدا ہے پیا مکے پہنچے نے 8 ذوالحج نو امام نے احرام اتار دیتا کعبے وچوں نکل کے کربلا وال سفر کیتا تاکہ امت تک پیغام پہنچ جاوے اوہ جدوں دین بچان دا ویلا آوے ادوں سر سجدیاں چ نہیں رکھی دے میدان وچ نکل کے حسینی فکر اور حسینی علم بلند کری دے میرے امام چلدیاں ایک میدان آیا میرے امام نے پوچھیا کیڑی جگہ ہے جواب آیا انہوں کربلا آندے نے میرے سید نے مٹی پکڑ کے فرمایا ہاں میں مٹی پہچان لئیے یہ مٹی ہے جڑی میرے نانا جان نو جبریل امین نے لیا کے دیتی سی فرمایا خیمے لا دیو ایتھے جڑا نبی دی آل ذبح ہوے گی ایتھے سیدہ دے بچے جڑے نے پیاسے شہید ہونگے ایتھے حسین دے پتر قربان ہونگے کی میں تنوں دساں عجیب منظر بنیا ہویا وے میرے امام علیہ کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول اے کربلا کی خاک
تو اس احسان کو نہ بھول، تڑپی ہے تجھ پہ لاشیں جگر گوشہ بطول، مظلوم کے لہو سے تیری پیاس بجھ گئی، سیراب کر گیا تجھے خون رگے رسول۔ میرے امام دے خیمے لگ گئے، 7 محرم دا دن آیا، نبی دی آل تے پانی بند ہو گیا وے، 10 محرم دا دن چڑھیا، مگر میرے امام چاندے اللہ نے اختیار دیتا ہویا ہے، صاحب کرامت علی دے پتر نے اس حسین دے غلامہ وچ، حضرت عبدالقادر جیلانی نے اس حسین دے غلامہ وچ، داتا علی حجویری نے، میرے امام نے اللہ دی رضا منی ہے، مگر ورنہ اگر اشارہ کر دے دریائے فرات دا رخ بدل جاندا، چشمے پھٹ پیندے، مگر میاں صاحب فرماندے نے قوت ہوندیاں اوے زور نہیں لایا، قوت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رضائی اوے دنیا اتوں پیاسے ٹر گئے، دین دنی دے سائیں۔ میرے امام نے خیمے لگ گئے، پانی بندے، 10 محرم دا سورج طلوع ہویا، انج لگتا ہے جویں قیامت صغریٰ برپا ہو گئی ہے۔ میرے امام عالی مقام دے شہزادے اصحاب حسین نبی دی اول قربان ہوندی ہے پئی، 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جاناں دتیاں انہاں غازیاں شیر جواناں، تے بیت یزید قبول نہ کیتی، تکیال نبی دیاں شاناں، اے آزم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میداناں۔ میرے امام علی مقام دے شہزادے کدی ویر قربان ہوندے نے، کدی بھائی قربان ہوندے نے پے، کدی جڑے وہاب بن کلبی جان دیندے نے، کدی ہر جان نثار ہوندے نے، کدی حالت وے ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی جامع شہادت نوش کردے نے پے۔ تسی حیران ہوو گے کربلا دے میدان اندر یہ ابو بکر عمر اس کون نے، عثمان کون نے؟ یہ بھی حیدر کرار دے بیٹے نے، یہ بھی جڑا شہزادہ علی المرتضیٰ دے شہزادے نے، حضرت علی المرتضیٰ نے اپنے پتران دے نام نبی دے صحابہ دے نامان تے رکھے، اور کربلا جڑے قربان ہوئے نے انہاں ابو بکر بن علی بھی شامل نے، عمر بن علی، عثمان بن علی بھی شامل نے، اور حضرت عثمان بن علی حضرت غازی عباس سگے بھائی نے۔ عرض کرنا پیاؤ علی نال پیار کرنا والیو، کربلا دے سارے شہیداں نو سلام کریے، اگر غازی عباس نو سلام ہے، غازی دے بھی علی عثمان بن علی نو بھی سلام کرنے پہ، عرض کرنا بھی قربان ہوندے نے پہ۔ کدی شہزادہ قاسم دی جوانی لٹ دیئے، کدی عبداللہ بن حسن قربان ہوندے نے، کدی جڑا ہے اونو محمد اپنی جان دا نظرانہ پیش کر دینے پہ، آخر سید قربان ہوندے نے پہ۔ میرے امام خیمے وچ موجود نے ایک 18 سالاں دا جوان پتر جدا نا علی اکبر ہے، میرے نبی دا ہم شکل ہے، وہ بھی آ گئے، عرض کر دینے ابو جی میں علی اکبر بھی اجازت لین آیا۔ میرے امام نے فرمایا میرا بیٹا تمہیں جدائی دے رہے آئیں، عرض کی تھی ابو ہاں جویں سارے چلے گئے نے، جویں چاچو عباس چلے گئے نے، جویں اونو محمد گئے نے، میں نو اجازت عطا فرما دیو میں بھی نانے دے دین تو قربان ہو جاواں۔ مگر میرے امام نے فرمایا میرے بیٹا تو ہم شکل پیغمبر ہیں، اگر تو چلا گیوں میرے گھروں نانے دی تصویر چلی جائے گی۔ میرے امام نے جدوں انکار فرمایا شہزادہ علی اکبر قدمہ چ گر گئے، عرض کر دینے پہ ابو جی میں بھی چاہنا میں بھی نانے دے دین تو قربان ہوا۔ جدوں اصرار کیتا میرے سید نے فرمایا علی اکبر میرا بیٹا ہے، میں علی دا پترہ روک دا نہیں، مگر جا کے اپنی پھپھو امی کو لو اجازت لے لے، میری سیدہ تیرے نال بڑا پیار کر دیا نے، ساری زندگی تینو قریب رکھے ہے، تینو بڑے محبت نال پال دیا رہیاں نے۔ میرے امام علی اکبر جدوں والد کریم کو لو سنیا سیدہ زینب دی بارگاہ بھی چلے گئے نے، عجیب منظر ویکھیا، خیمیاں دے اندر سیدہ زینب دے دائیں بائیں پتران دے لاشے پے ہوئے نے، کتے جڑا اونو محمد دا سیدہ متھا چم دیا نے، کدی محمد نال پیار کر دیا نے، کدی حالت میرے سیدہ دیئے وے
اپنے ہتھاں دیاں انگلیاں دیاں جیڑے کنگیاں بنا کے میری سیدہ اپنے پتراں نال پیار کر دیاں نے پیاں. میرے امام علی اکبر داخل ہوئے نے, سیدہ نے چہرے تے جلال ویکھیا, فرمایا میرا علی اکبر مینوں لگدا ہے تو اجازت لین آیا ہے. عرض کیتی ہاں پھپھو امی مینوں بھی اجازت. سیدہ نے فرمایا بیٹا میں کیویں اجازت دیواں, اس کربلا دے میدان اندر جدوں بھی مینوں نانے دی یاد ستاؤندی ہے میرا بیٹا میں تینوں ویکھ لینی ہاں, میرے دل نوں سکون ملدا ہے. ورنہ پتراں دے لاشیاں تے کیڑی ماں ہے جڑی تڑپدی نہیں, پتراں دے لاشے پے ہون, پیراں دے لاشے پے ہون, کوئی ایسی عورت نہیں جڑی تڑپ نہ جائے. مگر انہاں لاشیاں تے بھی اگر کوئی سکون ملدا ہے میرا علی اکبر تینوں ویکھ لینی ہاں. میں جدوں تینوں وینی ہاں مینوں نانے دی تصویر یاد آوندی ہے. عرض کیتی سیدہ اس نانے دا واسطہ پانا وا, مینوں محروم نہ کرو, مینوں اجازت دے دیو. میری سیدہ نے فرمایا ہاں میں علی دی بیٹی ہاں, مگر میرا علی اکبر مینوں اپنے پتر بھول جانے, مینوں سارے بھول جان گے, مینوں تیری یاد ساری زندگی ستاندی رہے گی. تو میرا بڑا لاڈ لائے, مینوں اپنے پتر یونو محمد تو زیادہ میں تیرے نال پیار کرنی ہاں. مگر جدو سید نے ہاتھ بننے میری سیدہ نے اجازت عطا فرمائی ہے. جدو علی اکبر باہر نکلے نے آخری بری سارے انو الوداع کہہ رہے نے. اے علی دے پتر دا حوصلہ ویکھو, جدو باہر گرمیاں ہون موسم شدید ہوئے کدی ماپیاں پتر باہر نہیں کھلے. اے علی دے گھر دا حوصلہ ہے, باہر تیر چل دے نے تلواراں چمک رہیاں نے, میرا آقا حسین پتر نو تیار کر دینے پے, کدی تلوار پکڑان دینے کدی جڑا دستار دین دینے. میرا بیٹا تو علی دا پوترا میں دیکھی میدان وچوں دوڑ کے نہ آویں. امام علی اکبر عرض کر دینے ابو جی تسی فکر نہ کرو میں ثابت کراں گا میرا نام علی اکبر ہے, میں حسین دا بیٹا ہاں. میرے امام علی اکبر سارے نو سلام کر کے جدوں سواری تے سوار ہوئے نے, ایک شہزادی 7 سال عمر مبارک اگے پڑھ کے سواری دیاں واگاں پکڑ لیاں. میرے امام نے ویکھیا علی دی بیٹی سیدہ سکینہ آ گئیاں. عرض کر دیا نویرا تسی سارے نو ملے ہو, بہن نو بھول گئے ہو. میرے سید سارے انو امی نو ملے ہو, پھپھو کولو اجازت لئی جے, مگر میں تواڈی بہن ہاں مینوں نہیں ملے. میرے امام سواری تو اتر آئے, اپنی ہمشیرہ سیدہ سکینہ نو گلے دے نال لایا. سیدہ نے ویر دے گلے وچ جدوں باواں پا لیا اکھاں وچ آنسو آ گئے. عرض کر دیا نویرا ہن میں کوئی طریقہ دس دے, تو نہ جائیں, میرا جیڑا صبح دا جا رہا ہے واپس نہیں آؤندا. میرے چاچو عباس گئے نے واپس نہیں آئے, میرے ویر قاسم گئے نے واپس نہیں آئے. صبح دا جیڑا جا رہا ہے بعد وچ واپس نہیں آؤندا. میرے ویرا جدوں میں مدینیوں چلیاں میرے نال ویر ٹردے رہے نے, میں ڈگنی سا میرے ویر اٹھا لیندے سن, میں بہنی میرے ویر میرے نال بیٹھے سن. مگر مینوں انج لگدا ہے جدوں کربلا چوں واپس مدینے جاواں گی میرا ویر بھی میرے نال نہیں ہوئے گا. سیدہ عرض کر دیاں نے پیاں میرا ویرا جدوں میں مدینیوں ٹریاں میرے علمدار چاچو نال نہیں, میرے ویر میرے نال نے. ہن میں مدینے جاواں گی نہ کوئی ویر رہ جائے گا. میرے بابا بھی تیاریاں کر دینے پے, اوے شاءاللہ مرن نہ ویر کسے دے تے نہ ہونے نمانیاں پہنا جس پہن دا ویر نہ
کوئی اس کی دنیا تو لینا۔ جدو سیدہ عرض کر دیا نے امام علی اکبر نے بھی اپنا منہ جڑا سیدہ دے قریب کیتا، فرمایا میری سیدہ مینوں معاف کر دئی، میں رک نہیں سکتا، ایک پاسے خاندان ہے، ایک پاسے نانے دا دین ہے، میں جا رہا ہاں مگر میرے نال ایک وعدہ کر لے، جدوں میں مدینیوں ٹریا سا میری سیدہ باجی سورا نال میں وعدہ کر کے آیا سا، میری سیدہ میں تینوں لینے آواں گا، انتظار کر علی اکبر لینے آئے گا، مگر جا کے میرے والو ہاتھ بن کے عرض کر دئی میری سیدہ ویر نہیں آیا۔ اللہ اکبر کبیرہ۔ سیدنا امام علی اکبر نے عرض کی فرمایا میری سکینہ جدو واپس مدینہ شریف جائے، جا کے میری سیدہ باجی سغرا نو عرض کر دئی وقت نے مہلت نہیں دیتی ورنہ ویر بے وفا نہیں ہوندے، اوے ویر بہناں نال وعدے وفا کر دے نے، جا کے ہاتھ بن کے عرض کر دئی ویر نو معاف کر دے۔ پھر سیدہ مختصر کرنا میرے امام سواری تے سوار ہو کے کربلا دے میدان اندر چلے گئے نے، جا کے سید تلوار چلا رہے نے، پتہ لگ دے علی دا پوترا یار آوے، کئی کوفی واصلے جہنم کر دیتے، آخر ایک نیزہ آیا جڑا امام علی اکبر دے سینے وچ غار بنا گیا وے، میرے امام علی اکبر کربلا دی زمین تے گر گئے، اوے جدوں جوان پتر ڈگ پے باپ ڈگ پیندے نے، اوے ماں باپ دی جڑا آساں ٹوٹ جاندیاں نے، مگر جدو علی دا پوترا ڈگیا میرے امام حسین نے ویکھیا میرا شہزادہ گر گیا وے، سید نے تلوار پکڑ کے میدان کربلا ول چلے گئے، شہزادہ اکھاں کھولدا نہیں پیا، میرے امام نے اپنے شہزادے نو گود وچ لٹایا، فرمایا میرا علی اکبر ایک باری اکھاں کھول تیرا ابو حسین آیا ہے۔ سید نے اکھاں کھولیا، دوبارہ اکھاں بند کیتیاں، میرے امام نے فرمایا شہزادیا اکھاں کیوں نہیں کھول دا؟ عرض کر دینے ابو جی انہیں اکھاں نہیں کھولنیاں، سامنے دادا علی بھی کھڑے ہوئے نے، نانا نبی بھی انتظار کر دینے، ہاتھ وچ آب کوثر دے جام پکڑے ہوئے نے، مینوں جام عطا کر رہے نے۔ امام نے فرمایا بیٹا دوسرا جام بھی پکڑ لے، عرض کی تھی ابو منگیا ہے مگر حکم ہویا نا بیٹا اے جام تیرے تو بعد تیرا بابا حسین آ رہا ہے، اے جام حسین ابن علی وال۔ میرے امام علی مقام نے شہزادے نے گود میں جام شہادت نوش کیا، انا للہ و انا الیہ راجعون، اور جیسے سید نے باپ نے اپنے جوان بیٹے کو کندھوں پہ اٹھایا ایک کوہرام مچ گیا، خیموں کے اندر بھی سید زادیہ انتظار کرتی ہے کہ ہم شکل پیغمبر آ رہا ہے۔